صلح کے لیے. تو پھر تسی اے نہیں دن مسلمانوں دی اتنی سازش ہوئی بین الاقوامی، اتنی سازش ہوئی بین الاقوامی کہ امن دا اتنا انہوں نے درس پڑھایا گیا کہ اے ہن ضرب حرب دا نام لیندے ہی جناب کہندے نے تے سیاسی بندہ ہے. حالانکہ قرآن بھرا پیا فَاضْرِبُوا فَوْقَ الْأَعْنَاقِ وَاضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ يَا أَيُّهَا النَّبِيُّ حَرِّضِ الْمُؤْمِنِينَ عَلَى الْقِتَالِ. کیوں جی؟ ویسے میں بھی حافظ ہوں، تسی بھی حافظ ہو، اور بھی کئی حافظ بیٹھے ہوندے ہیں. بھائی حافظ دسو بھائی کتنی جگہ قرآن وچ امن دا لفظ ہے؟ سورہ انفال تے توبہ تو پوری قتال نال بھری پئی نا. لڑو بھائی اینج مارو انہاں نوں، اینج مارو انہاں دیاں گردناں تو مارو، انہاں دے ایک ایک عضو تے مارو. کیوں بھائی؟ وَإِن تَعُودُوا نَعُودْ. اور انہاں بدر وچ گئے نا جتیاں کھا کے مشرکین مکہ تے کہندے سن اسی پھر آواں گے، تے اللہ نے فرمایا وَإِن تَعُودُوا نَعُودْ، جے تسی آؤ گے تے اسی بھی آ جاواں گے. پھر ہاں جی تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. بس تسی اپنے دند نہ گساؤ، لبیک دے نعرے نال انہاں دنداں نوں بحال کرو. کیوں جی؟ اقبال کہندا شیر بیدار از فسون میش گفت انحطاط خیش را تعظیم گفت. اور جدو شیر چک پایا، چک تو پیا کوئی نہ. تو انہیں کہا ہون کی کریے؟ انہیں کہا وقت کا تقاضا یہی ہے کہ شیر بھی گھاس کھائے. ہاں جی، اب وقت کا تقاضا یہ ہے کہ شیر بھی گھاس. ایسے اب نہیں ہوگا انشاءاللہ، پوری دنیا کو پیغام جائے گا. تو اپنے بچے نو قرآن پڑھاؤ، جتھے بھی کوئی امن دا لفظ آوے وہ لکھی جاؤ. پورا قرآن ایک باری پڑھو آپ ہوئی. وَقَاتِلُوهُمْ حَتَّى لَا تَكُونَ فِتْنَةٌ وَيَكُونَ الدِّينُ كُلُّهُ لِلَّهِ. قرآن دی نص ہے، فرما اتنا لڑو انہاں نال، اتنا لڑو ایک کفر دا فتنہ مک جائے، نہ کہ اس کفر دے فتنے نو سر تے سوار کر. کیوں جی؟ اس طرح نہ کرو. قرآن